بسم اللہ الرحمن الرحیم۔ ہن میں تہاڈے سامنے بیان واسطے تقریر واسطے دعوت دینا تہاڈے بہت پیارے اور ماشاءاللہ جنہاں نوں تسی سننے دا دیکھنے دا بڑا اشتیاق رکھ دئیے، بڑا شوق رکھ دئیے، بھائی محمد محسن صاحب انہاں نوں میں دعوت دینا کہ او ماشاءاللہ خطاب کرن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وکفی والصلاة والسلام علی سید الانبیاء۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما۔ اللہم صلی علی محمد وعلی کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ ہاتھ نبی دے بڑائی جنہیں ناتھ اپنی
ہاتھ نبی دے پھڑائی جنے ناتھ اپنی چھڈی گل اپنی گل گت اپنی بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا جندہ پاک نبی دے سنگ پیار ہو گیا باویں لکھ گنہگار بیڑا پار ہو گیا او جدوں حق دی ترقی دی سی اے تانگ رکھدا زمینوں چوک کے پہاڑاں دے اولانگ رکھدا اج چھڈیا قرآن دے خوار ہو گیا او جندہ پاک نبی دے سنگ پیار ہو گیا باویں لکھ گنہگار بیڑا پار ہو گیا او جدوں سچا جدوں پکا سچا مسلمان اے مسلمان سی ایندہ بیڑیاں جہازاں وال کدوں دھیان سی او چڑھیا گھوڑیاں تے سمندروں میں پار ہو گیا جندہ پاک نبی دے سنگ پیار ہو گیا او باویں لکھ گنہگار بیڑا پار ہو گیا ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے درود و سلام آقا دو جہان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے جیڑی اس وقت آیت مبارکہ پڑھیے اس سین دے اندر اللہ رب رحمان نے آپ دے مومن بندیانوں ایماندار بندیانوں ایک بات بیان فرمائیے او بات کیڑی کہ اے ایمان والے ہو ایماندار دعویٰ کرن والے ہو کہ تھوڑے واسطے ایک گل لازمی تے ضروری ہے میرے محمد کریم تو اگے نہیں لنگنا ہر حال دے اندر چاہے گھریلو معاملات ہون چاہے عبادت دے معاملات ہون لین دین دا مسئلہ ہوئے رب رحمان فرماندے نے میرے محمد کریم نالو اگے نہیں لگنا صلی اللہ علیہ وسلم اس نبی دا نام سن کے نا درود پڑھیا کرو پتہ ہے درود دی کنی برکت اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو لے جبریل آئے جبریل آگے کہنے لگے اللہ دے پاک پیغمبر اللہ نے مینو انی طاقت عطا فرما دیتی ہے اگر اللہ پوری زمین تے آپ دی رحمت دی بارش برسا دے وے نا سرحالی دی گل نہیں پاکستان دی گل نہیں ایشیا دی نہیں جبریل آندے نے اللہ آپ دی پوری زمین تے رحمت دی بارش پا دے وے سونیا نبیت اللہ نے
مینو اینی طاقت عطا فرمائی ہے کہ میں بارش دے قطرے گن سکنا وا، اللہ نے اینی ہمت عطا فرمائی ہے۔ اور جبریل فرمان لگے سونے ایک عمل ایسا ہے جندے تے اون دی بارش ہو جائے او میں نہیں گن سکتا، باقی سارے جہان تے آسمان تو بارش برسے قطرے گننا چاہاں میرا منٹاں سکینٹاں دا کام ہے۔ نبی پاک فرمان لگے جبریل او کیڑا کام ہے جیڑا تیری گنتی دے اندر نہیں آندا؟ حضرت جبریل آکھن لگے اللہ دے پاک پیغمبر جی جیڑا بندہ تھوڑا نام سن کے نا بار بار درود پڑھتا ہے اس بندے دے جیڑیاں رب دی رحمت دے چھٹے پیندے نے اینے پیندے نے بارش دے قطرے تے میں گن سکنا وہاں پر رب دی رحمت دی بارش اس بندے دے جیڑا نبی تے درود پڑھتا ہے او میری گنتی اندر ہی نہیں آ سکتے۔ دعا کرو اللہ سانو عبد مصطفیٰ تے زیادہ درود پڑھن دی توفیق عطا فرمائے۔ اور میرے بھائی عثمان نے پروگرام بنائے محبت رسول صلی اللہ علیہ وسلم کانفرنس منعقد کیتی ہے۔ دعا کرو اللہ ساڑھے سینے اندر محمد کریم دا پیار پا دے وے، ان دی محبت پا دے وے۔ اللہ اس میرے بھائی عثمان اس جوڑے نو اللہ صحت تندرستی عطا فرمائے، اور اینا وچوں جیڑی اللہ پاک اولاد عطا فرمائے، اللہ دین دی عالم تے مبلغ بنائے۔ تے میں نے تواڈے سامنے نے محبت رسول دے متعلق کی بیان کران گا کہ ساڈیاں محبتیں کس طرح دیاں نے اور سانو نبی پاک نال کس طرح محبت کرنی چاہیے۔ او محبت ساڑھے اندر یقین جانو ہے ہی کوئی نہیں جیڑی محبت نبی پاک نال ہوندے صحابہ کرتے سن۔ اللہ انہاں صحابہ دے بھی کروڑا رحمتہ نازل فرمائے۔ میں نے اس مختصر جہ وقت اندر تیرا بہتا ٹائم نہیں لواں گا، اللہ دے پاک پیغمبر دے صحابہ دی محبت بیان کران گا، اور میں اپنے گریبان اندر ویکھنا ہے، تو اپنے گریبان اندر ویکھی کہ کنہ پیار دے محبت سانو اللہ اس نبی نال سانو سچی محبت نصیب فرمائے۔ سب تو پہلو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال پیار تے محبت کرن والی جنوں ملیکۃ العرب خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا کیا جاندہ ہے، مومنہ دی ماں۔ ادھرو اللہ دے پاک پیغمبر نے حضرت تھوڑا دھیان توجہ نہیں بار رہا، بھی دھیان توجہ کرو کونی لیٹ آ جائے گی، تھوڑی توجہ میں نو چاہی دیئے۔ نبی پاک نے حضرت خدیجہ دے سامنے کلمہ پیش کیتا رضی اللہ تعالی عنہا، میں صدقے اس ماں دی عظمت تو جاواں میرے محمد دا فوراً کلمہ پڑھ کے میرے محمد دی تابعہ دار بن گئیاں۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نال غور کرینا سونے اماں خدیجہ دیا محبتاں، میرے نبی نال نکاح ہویا، میرے نبی دی زوجہ محترمہ بن کے آئیاں۔ میرے نبی فرماندے نے خدیجہ ہو سکتا ہے تیرا میرا نبھا نہ ہو سکے، حضرت خدیجہ دیا نے میرے سرتاج محمد، آواز نہیں آئی اچھی کہو صلی اللہ علیہ وسلم، اور تھوڑے تے رب دی رحمت دے درود پڑھو گے اللہ دی قسمیں ایسے چھٹے وجن گے گنتی کرن والے کمپیوٹران دی بس ہو جائے گی، رب رحمان دے چھٹے اس تو بھی زیادہ پہن گے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم فرماندے نے خدیجہ ہو سکتا ہے تیرا میرا نبھا نہ ہو سکے ماں خدیجہ دیاں نے اے میرے سر تاج میں تو انو اللہ کولوں مانگ مانگ کے لے آئے تسی آندے ہو خدیجہ تیرا میرا نبھا نہ ہو سکے آپ فرماندے نے خدیجہ گل اصل اندر اس طرح دی تیرے خیمے دیاں تا ناوامی بجن تے سونے دیاں گلیاں نال بج دیاں نے اسی اللہ دے راستے اندر مال تقسیم کرنا جاننے حضرت خدیجہ دا جواب سنی ماں خدیجہ میرے نبی نوان دیاں نے اے میرے سر تاج محمد صلی اللہ علیہ وسلم سونے غم زدہ ہون دی لوڑ کوئی نہیں پریشان ہون دی لوڑ کوئی نہیں او آج دے بعد خدیجہ دا مال بھی تیرا ہے دن سونے خدیجہ بھی تیری ہے خدیجہ دا مال بھی محبوبہ تیرے قدم اندر تے خدیجہ بھی پھر ماں خدیجہ نے کیسیا محبتاں کی دیا میں صدقے جاواں ماں خدیجہ دیا محبتاں تو ماہ رمضان دا مہینہ ہے اماں جی خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا دنیا فانی نو چھاڑ کے اپنے اللہ کو لے جا رہی نے جنت المالا دے اندر مکہ مکرمہ دے اندر ماں خدیجہ دی قبر اللہ زیارتاں نصیب فرمائے لوگ زیارتاں کر کے آندے نے اے اوس ماں خدیجہ دی قبر ہے جیڑی ایسا لباس پہنیا کردی سی کہ عرب دیاں عورتاں ویکھ رشک کریا کردیاں سن ماہ رمضان دا مہینہ ماں خدیجہ دنیا فانی نو چھاڑ کے اپنے اللہ کو لے جان لگیاں نے میرے نبی نے زور یا اثر دی نماز پڑھائی نماز تو فارغ ہو گئے میرے نبی اپنے حجرے اندر آئے نام آگے میرے نبی نے سمتوں پہلوں عبدی زوجہ محترمان والسلام علیکم گیا یارو کنی عظمت والی ماں خدیجہ میرے محمد بھی اسلام دین اور آسمان والا رب جبریل نو کہہ جبریل جاہ میرا سلام میرے مصطفیٰ دی زوجہ محترمہ خدیجہ تے پیش کر کے رضی اللہ تعالیٰ عنہ کنی عظمت والی ماں اللہ کروڑا رحمتہ نازل قدرت الہی دے انداز وی عجیب نے غور کرے عجیب قدرت الہی دے انداز وی عجیب نے کڈے اچے ویکھو نا لوگاں دے نصیب نے جنہوں تے آیا ہے سلام میرے اللہ دا اوہ کڈا اونچا شان دے مقام میرے اللہ دا سبحان اللہ تسی کوئی نہ واکھو تے کام چلو کوئی نہیں وہ قاری عبدالحفیظ صاحب اللہ انہوں نے صحت والی لمبی زندگی نصیب فرمائے وہ بیان کر دے نا تے پتہ ہے کی آندے نے تھوانو سبحان اللہ تے ہوندی کو نہیں وہ بھی اج منو ہی آکھنی پینی اسے گل طرح تھوانو تے آؤ کوئی نہیں یا قاری صاحب کئی آندے تے یا پھر میں کہی ہونا نہ رب دی شان سن کے سبحان اللہ کیا کرو قدرت الہی دے انداز وی عجیب نے کڈے اچے ویکھو نا لوگاں دے نصیب نے جنہوں تے آیا ہے سلام میرے اللہ دا اوہ کڈا اونچا شان دے مقام
دا زمین دے پہاڑاں دے کلے ٹھوک چھڈے سوں تھما باج ویکھو آسمان روک چھڈے سوں چلدا پیا ویکھ کیویں نظام میرے اللہ دا ہوئے کڈا اونچا شان دے مقام میرے اللہ دا حضرت خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا میرے نبی نواندیاں نے میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم سونیا ذرا میرے کول بونا میرے نبی اپنی زوجہ محترمہ کولے بہ گئے اللہ دے پاک پیغمبر نو حضرت خدیجہ دیاں نے اے میرے سرتاج محمد آخری زندگی دا ویلا ہے سونیا ایک گل تھوڑے نال کرنا چاہنیاں میرے نبی فرماندے نے خدیجہ کر گل کی کرنا چاہنیے تے حضرت خدیجہ نے اپنا کڑتے دا پلو پکڑیا انج کر کے میرے مصطفیٰ دے سامنے کر دیاں نے آندیاں نے محبوبہ تیرے نکاح اندر آگے اے پاٹیاں ٹاکیاں پا کے گزارا کیتا ہے اج تک تیرے گولوں لباس دا مطالبہ نہیں کیتا جتی پان دا سونیا مطالبہ نہیں کیتا ایک گل کرن لگیاں اللہ واسطے میری گل نو نہ موڑی میرے نبی فرماندے نے خدیجہ میں تیریاں محبتاں کدوں بھلیا ہاں او جنہاں نال دن چنگے لنگے ہون او نال دن لنگے ہوئے کدوں بھل دینے آپ فرماندے نے خدیجہ گل کر کی کرنا چاہنیے ماں خدیجہ دیاں نے سونیاں جدوں میں فوت ہو جاواں مینوں کفن پہنایا جائے میری ہی کوئی آرزو ہے میرے کفن دے اتے اپنی نبوت والی چادر پا دیا جے تے جدو مینوں قبر اندر لا دیتا جائے اے میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم سونیا قبر دے اندر بھی میرے اتے ہی اپنی چادر پا دیا جے میرے نبی فرماندے نے خدیجہ ایک گل کیوں کیتی حضرت خدیجہ دیاں نے سونیا میرے دل دی کوئی آرزو ہے کفن تے بھی چادر ہوئے تے میرے محمد کریم دی ہوئے صلی اللہ علیہ وسلم غور گرما خدیجہ دیاں محبتاں دے لوگ بڑے بڑے دعوے کر دینے پر ماں خدیجہ ورگیاں محبتاں کون کر سکتا ہے میرے محمد نال صلی اللہ علیہ وسلم حضرت خدیجہ دیاں نے سونیا جدوں قبر اندر لاؤنا قبر دے اندر بھی میرے دے اپنی نبوت والی جاندر باندھ دیا جے ماں خدیجہ دیاں نے سونیا گل قیامت والے دن میں قبر وچوں کھڑی ہواں دے محمد دی چادر تھلویں کھڑی ہواں کیوں جی ہے پیار کے نہیں اللہ سانو بھی ایسا پیار ساڑھے پیار ویکھے ہوئے نے نا اپاں ہر بندے نو آپ دے حال حالات دا پتہ ہے اللہ سچی نبی نال محبت نصیب فرمائے ماں خدیجہ نو قبری لایا میرے محمد کریم صلی اللہ علیہ وسلم نے اینج کر کے ماں خدیجہ دے سیرت نگار لکھ دئی لاہڈے اندر اتر کے میرے مصطفیٰ نے اپنی زوجہ محترمہ تے اپنی نبوت والی چادر پا دیتی میرے نبی قبر چو باہر تشریف لے آندی اینج آسمان والے منہ کیتا فرمایا خدیجہ آج تو نہیں ویکھ رہی ہیں پر آسمان والا ویکھ رہی جیڑے تیرے نال میں وعدے کیتے سن خدیجہ آج میں وعدیاں نو پوریاں کر کے بھی کھا چھلے آئی
اللہ اس ماں دے کروڑا رحمتہ نازل فرمائے اللہ ایسا سچا پیار سانو بھی نصیب فرمائے آؤ صحابہ دے پیار دستہ جامن اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا صحابی اندہ نام عمر فاروق سابق رضی اللہ تعالیٰ عنہ اوے عمر جندہ نام بد نصیب کالے موالا سون کے حالے بھی سردائے حالے بھی تڑپ جاندہ ہے جنہوں میرے محمد نے کیا عمر میرے تو بعد اگر نبوت والا سلسلہ جاری ہوندہ اللہ نے تینوں نبی بنا کے بھیج دینا سی اے ہو جائے عمر ان دے اللہ دے پاک پیغمبر دا صحابی بنیا انج کر کے میرے مصطفیٰ نال ٹورے جا رہنے غور کری میرے عمر دے پیار نال باواں ملیاں نے ہاتھاں نال ہاتھ ملے ہوئے نے میرے نبی فرمان دے نے میرا عمر تینوں میرے نال کنا پیارے حضرت عمر آندے نے سونیا مینوں میرے بیوی بچیاں نالوں میری اولاد نالوں دنیا دی ہر شے نالوں سرکار پیارے لگ دے ہو دنیا دی ہر شے نالوں اوے اسی دا رشتہ داریاں نک لہن واسطے اپنے محمد دی سنت منن تیار نہیں صلی اللہ علیہ وسلم قاری صاحب حضرت عمر کہہ رہے ہیں سونیا سارے جہان نالو پیارو میں صدقے عمر دی عظمت تو جاواں حالے بھی بد نصیب میرے عمر دے متعلق آپ دی گندی زبان استعمال کرن تو باز نہیں لان دی آندہ جیڑا کہہ رہا ہے سونیا سارے جہان نالو پیارے لگ دے میرے نبی فرمان دے رہے عمر کیا تینوں تیری جان نالو ہی پیارا ہاں کہ نہیں حضرت عمر آندے نے سونیا حالے مینوں میری جان نالو پیارے نہیں لگ دے میرے نبی فرمان دے نے عمر تو حالے مکمل مومن نہیں بنیا تے عمروں سے ویلی میرے نبی نو آندے نے اللہ دے پاک پیغمبر ہندو سی مینوں میری جان نالو ہی پیارے لگ دے ہو اللہ دے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان دینے لا یومنو احدکم حتی کونا احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین میرے نبی فرمان دینے اونی دیر تک کوئی بندہ مومن بانی نہیں سکتا جب تک اپنی جان نالوں اپنی بیوی بچیاں نالوں دنیا دی ہر شے نالوں مینوں پیارا نہ سمجھے او سونیا جے نبی نو ہر شے نالوں پیارا سمجھے گا محبت میرے محمد دی ذات نال کرے گا تے سون میرے نبی دا ایک صحابی میرے مصطفیٰ کو لے آیا آندہ اللہ دے پاک پیغمبر میں ایک مسئلہ پوچھنا چاہنا ہاں میرے نبی فرمان دینے میرے صحابی کی مسئلہ پوچھنا چاہنا ہے آندہ سونے قیامت کدوں ایک آئے گی میرے نبی فرمان دینے ما آہدت اللہ میرے صحابی قیامت لی کی تیار کی تائیم ایک اندہ سونیاں جو حق ادا کرنے چاہیے سن او دے نہیں کر سکیا پر ایک بات ضرور ہے حب اللہ و رسول ہی مینو اللہ رس دے رسول نال پیار ضرور ہے غور کری محبت رسول کانفرنس کران والیا سنن والیا میرے نبی فرمان دینے میرے صحابی جے تینو اللہ رس دے رسول نال پیار انتہ ما من احبابتا
جندے نال پیار ہوئے گا اللہ قیامت نو ساتھ بھی ہوندہ ہی نصیب فرما دیں گے اوہ ساتھ اس ہستی دا ملے گا جو اندر نال سچی پیار ہوئے گا پر ساڑھے اندروں حالے تک بھی ناراض نہ ہوئے کئیاں دا بھائیاں کئیاں دا بیٹا ہاں ناراض نہ ہوئے ساڑھے اندروں حالے تک بھی اللہ دی قسمیں سکھاں ہندوان سکھاں یہودیاں عیسائیاں دے رواج نہیں مکے کہ مک گئے نے آپ دے حکار دے حالات اندر نظر دوڑا میں دوڑاواں آپ دے محلے اندر نظر دوڑا غمیاں دے ویکھ لیں خوشیاں دے موقعاں دے ویکھ لیں سکھاں دے رواج حالے تک نہیں مکے دعوے نبی نال محبت دے اور سونیاں دعوے نال گال نہیں بننی کاری سام جب تک عمل نہیں ہوئے گا تو تک گال نہیں بننی اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ اکبر اللہ ویاں شادی دا موقع ہوئے اے حاجی صاحب بھی آندہ ہے کوئی گال نہیں جی بلادری دا ناک چو رکھنا ہے لوگ کہیں گے جنازہ لے کے جا رہے ہو ٹول والا نال نہ ہوئے اے جناب بینڈ باجے والا بے حیا کنجر نال نہ ہون حاجی بھی آندہ کوئی مزہ نہیں آیا دعا کرو اللہ سچا نبی نال پیار نصیب فرمائے اللہ دی قسمیں زبانوں کہہ دینا عمل نہ کرنا ہے نبی نال محبت دعوے دا کوئی فائدہ نہیں نبی نال محبت دعوے دا ادو ہی فائدہ ہے جدوں اندے تے عمل کر کے دل وہ ادا کیتا ہوئے گا ایہو بات یہ صحابہ نبی نال جے محبت دا دعویٰ کیتا ہے اللہ ذوالجلال دی قسمیں سار کلم ہوندہ ہے ہو جائے پر میرے محمد دا تلق نہیں سن چھڑ دے اللہ دے پاک پیغمبر دا صحابی غور کریم اندہ نام حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دا کلمہ پڑھیا میرے مصطفیٰ دا صحابی بنیا کعبہ خانہ اندر گئے کعبہ خانہ دے اندر مشرک بے ایمان پلیت بیٹھے نے نواں نواں اسلام میں جا کے اچھی وڑی اونا مشرکان دے کول جا کے میرے محمد دی محبت دا اظہار کر رہے نے اے نہیں کہہ رہے ڈر نہیں رہے رشتہ دار کی کہیں گے بلکہ اچھی آواز نل جوئی اونا مشرکان دے کولے گئن دینے اشہدو اللہ الہ الا اللہ اور سانو تے ہندہ ہے نہ یار بلادری کی کہے گی جدر جا رہے ہیں وہ کی کہیں گے اللہ ذوالجلال دی قسمیں صحابہ نے ہو جا ڈر خوف نہیں سی ہوتا وہ آدھے سن جان بھی چلی جائے پر محمد دا دامن نہ چھٹے صلی اللہ علیہ وسلم مکے والے کہنے لگے زید نبی دا کلمہ پڑھ لے کہنے لگے ہاں کلمہ پڑھ لے اور پڑھے تو سی پھر کیا پڑھ لے اے نہیں کلمہ پڑھ لیا عمل کوئی نہیں عمل بھی ہے پڑھ لیا مکے والے کہنے لگے تینوں ہن مکے نہیں رہن دیتا مشرک کہنے لگے مکے نہیں رہن دیتا جائے گا نہیں تو نبی دا کلمہ چھاڑ دے آج سنی جواب و صحابی دا اللہ ساڑھے دل اندر بھی ایسی تڑپ پیدا فرما دے حضرت زید فرماندے نے او مکے دے کافروں میں نو مکان چھڑن دیاں دھمکیاں دین دے ہو اللہ ذوالجلال دی قسمیں میں نو مکان چھڑنا بیوی بچے چھڑنے گوارانے پر محمد دا دامن چھڑنا گزارا ہی کوئی نہیں او اے ہو مسلکی آج میری جماعت دا اے ہو مسلکی میرے کاری صاحب دا اے ہو مسلکی میرے حافظ صاحب دا کہ ہر شینوں چھڑ دینا گوارا ہے پر کالی کملی والے دا دامن چھڑنا گزارا ہی کوئی نہیں کہن والے نے کہنا اوہ محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا اور لوکاں دیتی ہو جاندے نے اونا نو آسا امیداں اور بڑیاں
اللہ ذل جلال دی قسم ہے سانو تو اندے تو علاوہ کچھ دسدا ہی کوئی نہیں تے ساڈا گزارا کیویں ہوئے ایک کوئی بنایا جن دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم انہوں چھڑیاں واقعی ساڈا سے گزارا نہیں ہو سکتا محمد نون چھڑیاں گزارا نہیں ہونا تسی بھی کہہ لو نہیں ہونا میں پتا نہیں ہونا عیسیٰ موسیٰ کلیم اللہ ساریاں کی بات سو جانی محمد نون چھڑیاں گزارا نہیں ہونا صلی اللہ علیہ وسلم محمد نون چھڑیاں گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا محمد نون چھڑیاں آواز نہیں آئی اچھی ہی کہو محمد نون چھڑیاں گزارا نہیں ہونا اوہ توڑی نون چھڑ دے لسوڑی نون چھڑ دے زمانے دی ساری بسوڑی نون چھڑ دے پر ہادی نون چھڑیاں گزارا نہیں ہونا محمد نون چھڑیاں گزارا نہیں ہونا تے اگلی گل دے بھی غور کری نہ سونے اوے معاشر دے دن جدوں دھوپنے ستانا اللہ جن نے میرے بھائی ویر ماواں بہنائیاں نے قیامت والے دن سارے انو عبد عرش دا سایہ نصیب فرمائی معاشر دے دن جدوں دھوپنے ستانا کوئی پیر ملنگ تیرا نظری نہیں آنا او دربار جنت نے کنڈا نہیں لانا جب تک محمدی اشارہ نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا اوے محمد نون چھڑیاں گزارا نہیں ہونا او جیتے عیسیٰ دے موسیٰ دے آدم بھی ڈولن سارے نبیوں تے یا بول بولن بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا اوے محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا کوئی پیر ملنگ تیرا سہارا نہیں ہونا محمد نو چھڑیاں اچھی کو محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا اللہ دے پاک پیغمبر دا صحابی ان دا نام حضرت زید مکیوں نکل گئے راستے اندر ابو سفیان ملیا اے حال مسلمان نہیں ہویا ابو سفیان کہن لگا زید مکے چھڑن دے کیڑیاں مجبوریاں بن گئیاں نے کیا بھوک نے تنگ کیتا ہے مکہ چھڑ کے جا رہے ہو حضرت زید فرماندے نے ابو سفیان ایک گل کوئی نہیں میں محمد دا غلام بن گیا مکے والیاں دا تنگ کیتا ہویا نکلیا جا رہا ہاں ابو سفیان کہن لگا زید دی زبان تو ایک جملے ہی کہہ دے کہ نوح مکے رہن دی اجازت ہے کہ آج تیری جگہ دے محمد کریم نو مکیوں کڈیا جاندا ایسی حابی دی محبت ویکھی میرے مصطفیٰ نل حضرت زید فرمان دینے اوہ ابو سفیان کیویں دی بد نصیبہ گل کرنا ساڈا ایمانی جذبہ سن نبی نال محبت دا جذبہ سن اسی جیوں دے ہوئیں اللہ ذل جلال دی قسمیں سانو اے بھی گوارا نہیں ساڑے محمد قدم اندر کنڈا بھی چوب جائے اے بھی گوارا نہیں ساڑے مصطفیٰ دے پیر اندر کنڈا بھی چوب جائے
اللہ سانو بھی ایسا پیار نصیب فرمائے۔ اور یاد رکھیو سونے ٹائم مقدہ جا رہے ہیں، نبی نال محبت دو طرح دی، دو طریقیاں ورگی محبت ہوئے گی تو گل بنے گی۔ نبی دی ذات نال بھی محبت ہوئے، نبی دی بات نال بھی محبت ہوئے۔ توجہ کریو، اگر کلی نبی دی ذات نال محبت ہے، بات نال محبت نہیں، گل تد بھی نہیں بننی۔ اگر بات نال محبت ہے، نبی دی ذات نال محبت نہیں تو گل تد بھی نہیں بننی۔ ذات نال محبت ہے، میرے نبی دے چاچے ابی طالب نے بھی بڑی کی تھی، اینی محبت ذات نال ابی طالب نے کی تھی کہ چھاڑی گل دے کمالاں کر کے بھی کھا چھڑیاں میرے محمد نال پیار دیاں صلی اللہ علیہ وسلم۔ لیکن جیڑا مشن لے کے میرے مصطفیٰ آئے سن، اس مشن نو نہیں منیا، ذات نال بڑا پیار۔ سردار ابی طالب دی زندگی دا آخری ویلا میرے نبی دا وفادار چاچائے، بڑیاں محبتاں کرن والا، زندگی دا آخری ویلا سیدنا علی المرتضی میرے پاک نبی کو لائے، آندے نے سونے آن تھوڑا چاچا ابی طالب موت دی کشمکش اندرے۔ میرے نبی اپنے چاچے دی تیمار داری لے آئے، میرے نبی آگے اپنے چاچا جی دی چارپائی کو لے بے گئے۔ آپ فرماندے نے چاچا میرے نال تم بڑے پیار کیتے نے، بڑیاں محبتاں کیتیاں نے، چاچا تیری زندگی دا آخری ویلئی کلمہ پڑھ کے مسلمان بن جا۔ اور سونے ہوئے تا قسمت قسمت نصیب نصیب اپنا اپنا ہندائے۔ سردار ابی طالب میرے نبی نو آندے نے، اے میرے بھتیجے محمد، جدوں بھی نبی پاک نو بلاندے سن ابی طالب ماشاءاللہ علماء کرام موجود نے، اس طرح کہنا ہے میرے سونے مکھڑے والے بھتیجے محمد، اینا پیار میرے نبی نو آندے نے بھتیجے اے گل مینوں نہ گئی میں نہیں مننی۔ میرے نبی بار بار مطالبہ کر رہے نے، سردار ابی طالب آندے نے میرے بھتیجے کلمے دہنا گئی، میں کلمہ پڑھ لیا مر گیا، عرب دیاں عورتاں مینوں تانے مارن گیاں، مینے دین گیاں کہ ابی طالب موت کو ڈردا ہویا آخری ویلے کلمہ پڑھ گیا سی۔ میرے نبی فرماندے نے اچھا چاچا ہن میں چلا جاواں، سردار ابی طالب دیاں محبتاں حالے بھی نہیں مکیاں۔ میرے نبی نو آندے نے اے میرے بھتیجے بیٹھا رہیں، سونیا گھر تیرا اپنائیں، تینوں یہ تو اٹھان والا کوئی نہیں ہو، جے اٹھ کے چلا جائیں میں دنیا چھڑ کے جا رہا، میرے بعد لیان والا کوئی نہیں ہو۔ کیوں ہے پیار کے نہیں، پر میں صدقے حفظی اللہ دی قدرت تو جاواں، قربان عبدی اللہ دی شان تو جاواں، ایویں تے کہن والے نے نہیں نہ کیا۔ او کیتے لنگڑے لولے کانے نے، اللہ دی قدرت کیتے لولے لنگڑے کانے نے، او کیتے انہین دا نور جانتا آئے ربا تیری قدرت دا، بیت کسے نہیں پایا ہے ربا تیری قدرت دا، کیتے بیٹے دیتی جانائیں، کیتے بیٹیاں دیتی جانائیں، او کیتے رلوان چلمی تو پایا ہے ربا تیری قدرت دا، بے تحقی سے نہیں پایا ہے ربا تیری قدرت دا، کیانو بسا دے سفر کرانا ہے، توجہ کیانو بسا دے سفر کرانا ہے، کیانو گڑیاں وچ بٹھانا ہے، اور مالکا کیانو ہوائی جہازہ دے اڈایا ہے
ربا تیری قدرت دا بید کسے نہیں پایا ہوئے ربا تیری قدرت دا کیانو سینگل اتے بٹھانا کیانو پیدل سفر کیانو پیدل سفر کرانا کیانو چونکڑی مار چل پایا ہوئے ربا تیری قدرت دا بے دہگی سے نہیں پایا ہوئے ربا تیری قدرت دا میں اللہ دیا قدرتا تو صدقے جاواں میرے نبی اپنے چاچا کو لوٹ بیٹھے میرے نبی اپنے علی نو فرمان لگے ہوئے ویر علی میں جا رہا ہوں جو بھی کفیت میرے چاچے جی بڑے میں نو آگاہ کر دیا جن تھوڑی دیر دے بعد حضرت علی المرتضی رون دے ہوئے میرے مصطفیٰ کو لے آئے آپ فرمان دینے میرا علی کی گان لیں حضرت علی فرمان دینے قد ماتا امو کا یا رسول اللہ محبوبہ دوڑا وفادار چاچا ابھی طالب فوت ہو گیا ہے اے جناب ذات نال پیارے میرے نبی جڑا مشن لے کے آئے نے اس مشن نال ابھی طالب پیار کوئی نہیں مالا دیا شانہ دن صدقے جاواں میرے نبی دی چاچی سردار ابھی طالب دی بیوی فاطمہ بنت اسد انہوں میرے محمد دی ذات نال بھی پیارے میرے محمد دی بات نال بھی پیارے بلکہ میرے نبی نال انہا پیارے میرے نبی اکثر فرمایا کرتے سن امی بادا امی لوگو میری ماں دے بعد اگر میرے نال ماں والیا محبتہ کی دیا نے دے میری چاچی فاطمہ نے کی دیا نے اے بی بی فوتوں لگی بلکہ فوت ہو گئی میرے مصطفیٰ نو اطلاع ملیاں سونیاں تواڈی چاچی فاطمہ بنت اسد فوت ہو گئیاں نے میرے نبی اپنی چاچی جی دے لاشے دے آئے میرے محمد دیاں اکھاں میں چونترے بدر پانسو جاری نے او پیار چکی تے سن اللہ ذوالجلال دی قسمیں ایس فاطمہ بنت اسد نے اب دے منہ دے لک میں کڑ کڑ کے میرے محمد دے منہ اندر پانچھن انہی پیار کرن والی نبی پاک کو اطلاع پہنچی سونے تھوڑی چاچی فوت ہو رہی نبی پاک اپنی چاچی دے آئے لاشے دے آئے میرے مصطفیٰ دی آنکھاں وچ آنسو جاری نے صحابی بیان کرتا ہے نبی پاک آمدی چاچی دے لاشے تے ہٹ کھورے لے لے کے رو رہے نے نبی پاک فرما لگے جدو میری چاچی نو کفن پہنایا جائے میں نے اطلاع کرے ہو اے پیار چاچی نو ذات نالوی میرے محمد دی بات نالوی کفن پہنایا جا رہے ہیں میرے مصطفیٰ علیہ السلام نے آگ دے گالدان کرتا علماء کرام موجود نے اللہ دی توفیق نال گالدان کرتا یا اپنی چادر دیتی کہ میرے چاچی دے کفن دے ہوتے بات دیا جائے آپ فرمان لگے جدو میری چاچی نوں قبر اندر لاؤ میں نو عدو ودا جڑے چنگے لوگ ہون محبت دا مول پا کے دکھا دیندے نے اللہ سانو بھی سچی نبی پاک نال محبت نصیب فرمائے میرے نبی فرمان دینے جدو میری چاچی نوں قبر اندر لاؤ میں نو دسیو قبر تیار ہوئے میں نو دسیو قبر تیار ہوئی اللہ دے پاک پیغمبر نو اطلاع ملی میرے نبی اپنی چاچی دی قبر اندر اترے قبر چو میرے نبی لاد اندر اترے انج کر کے میرے نبی اپنی چاچی دی قبر اندر لمے پین قبر چو بار تشریف لے آندین انج کر کے آسمان والے میرے نبی منہ کر کے آندین اللہ ایس چاچی میری نے میرے نال بڑے پیار دے محبتہ کی دیا نے اللہ میری چاچی دے قبر دے معاملے آسان فرمان دے ایس چاچی نوں زاہت نال بھی پیار باہت نال بھی پیار آخری گل کران گل مقام علماء کرام تشریف لے آ چکے نے میرے نبی دا صحابی ان دا نام عبداللہ بن حذیفہ سہمی سارے گاؤں رضی اللہ تعالیٰ عنہ
کہو نا یار کیوں چپ ہو گئے ہو؟ اوے انہاں صحابہ نے میرے محمد نال پیار کیتا ہے، تو انہاں نال پیار کر۔ اللہ دی قسمیں صحابہ نال پیار کریں گا، کل قیامت نو اللہ ساتھ بھی صحابہ دے نصیب فرما دیں۔ او صحابہ دے دشمن کالے منہ والے تو بتیرے نے، لیکن پیار دا جذبہ تو کر کے دکھا۔ نبی دے صحابی دا نام آئے تو رضی اللہ تعالیٰ عنہ کیا کر، اللہ ساڑھے دلہ اندر صحابہ دا سچا پیار نصیب فرمائے۔ اے میرے نبی دا صحابی رومی فوج دے قید اندر آ گیا، روم دے بادشاہ دے سامنے کیتا گیا، آندے نے آئے عبداللہ بن حذیفہ اے محمد کریم دا غلامی صلی اللہ علیہ وسلم اور رومی بادشاہنو میرے نبی نال بڑی دعوت بڑا کوٹ دے بغض میرے محمد دے متعلق رکھ دا سی۔ ایک کہنے لگا عبداللہ بن حذیفہ اگر نبی دا کلمان چھاڑ دے میں تینو ادھی اپنی بادشاہی بھی دیاں گا، تینو اپنی بیٹی دا رشتہ بھی دیاں گا، پر میں سج کے ہوں صحابی دی محبت تو جاواں۔ عبداللہ بن حذیفہ فرمان دینے اور رومی بادشاہ کی مہندیاں گلاں کرنا، ادھی بادشاہی دا سوال کی تائی ایک بیٹی دے رشتے دا کیا آئی کہ نبی دا دامن چھاڑ دیں۔ اللہ ذوالجلال دی قسمیں میں نو ساری بھی اپنی بادشاہی دے میں ایک کہہ کر کے اپنی بیٹی میرے نکاح اندر دیں داویں، میں محمد دا دامن تد بھی نہیں چھڑنا، تد بھی نہیں چھڑنا نبی کریم دا دامن۔ اے رومی بادشاہ کہنے لگا عبداللہ پھر موت دے پھنڈے دے لٹکنا پہ گا۔ حضرت عبداللہ بن حذیفہ فرمان لگے اور رومی بادشاہ اسی ایک جذبے سکھے ہوئے نے، اسی انہاں ماما دا دودھ پیتے جنہاں نو موت کو ڈر نہیں سی آندا۔ اللہ اکبر اللہ، اسی سولی دے پھنڈے دے لٹکنا سانو گوارے، لیکن محمد کریم دا دامن نہیں چھاڑ سکتے۔ اس رومی بادشاہ نے اندے فوجیاں نو گیا، انہوں اچھی تھائیں کھڑیا کر کے اندے ہاتھ باواں بن کے اندے تے تیران دے وار کرو۔ اللہ اکبر اللہ، اے صحابی دے ہاتھ باواں بننے ہوئے نے، اللہ اکبر اللہ، اکھاں وچوں آنسو آ گئے۔ اے رومی بادشاہ کہنے لگا لگتا ہے نبی دا صحابی ڈر گیا، انہوں تھلے اتارو، تھلے اتاریا گیا۔ اے بادشاہ کہنے لگا عبداللہ لگتا ہے ڈر گئے۔ حضرت عبداللہ بن حذیفہ فرمان لگے رومی بادشاہ کدوں ڈریا ہاں؟ اے پھر انہیں یہ سوال کیتا۔ عبداللہ بن حذیفہ فرمان لگے کبھی بھی نہیں ہو سکتا۔ انہیں کیا جناب اس طرح کرو، ایک پتل دی دیکھ دے اندر نا صحابی دا پیار تے محبت دا جذبہ وے گل مقاماں ان دے اندر تیل پا کے انہوں جوش دیواؤ۔ اگر عبداللہ بن حذیفہ نبی دا دامن نہیں چھڑدا چوک کے اس تیل دی جناب دیکھ اندر سٹ دیو، اندیاں ہڈیاں علیحدہ ہو جان، جسم علیحدہ ہو جائیں، تیل نو جوش دیوایا جا رہے ہیں۔ عبداللہ بن حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ نونان انج کر کے پھٹے تے بٹھا کے دیکھ اندر سٹنا سی، اس لئے پھٹے تے بٹھایا۔ عبداللہ بن حذیفہ دیاں اکھاں وچوں آنسو آ گئے۔ اے رومی بادشاہ نے کیا عبداللہ بن حذیفہ لگتا ہے ڈر گیا، اکھاں وچوں آنسو آ رہے ہیں۔ حضرت عبداللہ بن حذیفہ فرمان لگے اور رومی میریاں ڈر کی اکھاں وچوں آنسو نہیں ہوا، سن جے سننا چاہنا ہے، پوچھ جے پوچھنا چاہنا ہے۔ اے رومی کہنے لگا پھر رون گیڑی گل دے۔ حضرت عبداللہ بن حذیفہ فرمان لگے میں روت اس وجہ کر کے رہا، آج میرے جسم دے اندر ایک جان ہے، جنہیں میرے جسم دے لونے انہیں میرے اندر جانا ہوں دیاں، ایک ایک جان کر کے میں عبد محمد دی ذات کو قربان کر لیندہ۔ ایک جذبے سانو نہ صحابہ دے ذات نال بھی پیار بات نال بھی اللہ سانو بھی ایسا پیار نصیب فرمائے۔ اللہ میرے علماء اکرام تشریف لیا چکے ہیں، اللہ عمر اندر برکت عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔